الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان
من همزه ونفخه ونفثه وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون وإذا سألك عبادي عني فإني قريب میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں سوال کرن تواڈے کولوں میرے بندے میرے بارے تے یقیناً میں قریب اجیب دعوت الداعی اذا دعان میں پکارن والے دی پکار قبول کرنا وا جدوں پکار دے فَلْيَسْتَجِيبُوا لِي تے انہوں چاہیدہ کہ میرے آنکھیں لگے وَلْيُؤْمِنُوا بِي تے میرے اُتے ایمان لے آئے لَعَلَّهُمْ يَرْشُدُونَ ہو سکتا ہو ہدایت پا جان حمد و ثنا بڑائی کبریائی تعریفات تسبیحات اور تحلیلات تکبیرات اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے انگن لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد دوستو بزرگوں میرے نوجوانوں اور انتہائی با پردہ با حیا میری ماں بہنوں اور بیٹیوں آج میں جس آیا مبارکہ نو میں تواڈے سامنے با ترجمہ تلاوت کیتا ہے اے آیت دا نمبر 186 رکوع 7واں سپارے دا رکوع 7واں تے سورت دا رکوع 3 سورت دا نام سورہ بقرہ اور سپارہ 2 اللہ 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 والو آج میں تاڑے سامنے
بڑا ہی پیارا، بڑا ہی نیارا اور بڑا ہی اہم عنوان عرض کرنے والا ماں جدا عنوان ہے دعا۔ دعاواں کون سندا ہے، مشکلاں حل کون کردا ہے، اور حاجت روائیاں تے مشکل کشائیاں کون کردا ہے؟ دوستو، بے اولاداں نو اولاداں کون دیندا ہے؟ لاچار تے بے بس دیاں لاچاریاں تے بے بسیاں نو دور کون کردا ہے؟ انشاءاللہ الرحمن کتاب و سنت دی روشنی دے اندر میں اپنی گفتگو نو پیش کرن دی کوشش کراں گا۔ اللہ رب کائنات اگے دعا ہے، اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرما، اور سنا کے میرے سمیت اللہ سبرانو عمل کرن دی بھی توفیق عطا فرما۔ دوستو، پہلا اعلان سن لو، اج انشاءاللہ الرحمن 5 منٹاں تے جماعت کھڑی ہو جائے گی۔ انشاءاللہ میں اپنے وقت دی پابندی کراں گا، اور آئندہ خطبہ جمعہ تو انشاءاللہ 1:15 بجے جماعت کھڑی ہوئے گی۔ ہاں جی، میں عرض کر رہا سا، میرے تے تہاڈے خالق کائنات نے، رب کائنات نے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو مخاطب کر کے فرمایا، اور اے اعلان قیامت دیاں دیواراں تک ہوندا رہے گا، ہوندا رہنا، اور تلاوتاں ہوندیاں رہنیاں نے، عمل ہوندا رہنا۔ وہ خوش نصیب لوگ ہون گے جڑے اپنا تعلق اپنے رب دے نال جوڑ لین گے۔ ہاں جی، آواز آؤندی ہے میرے اللہ فرماندے نے، توجہ میرے وال کرنا ذرا، فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ پروانے ہو، قرآن دے ہو، میرے تے تہاڈے خالق و مالک نے جیڑا اعلان فرما دیتا ہے، بڑا ہی قابل توجہ ہے اور قابل غور ہے۔ میرے تے تہاڈے پیر و مرشد علیہ السلام دی خدمت دے اندر کچھ صحابہ آئے تے آ کے پوچھ دینے، اے ساڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سانو اے تے دسو جس رب دے بارے تسی فرماندے ہو کہ اپنے رب نو پکارو، اپنے رب دے اگے ہاتھ پھیلایا کرو،
اپنے رب دے اگے عرضاں کریا کرو سانو اے تے دسو ساڈا او اللہ کنا کو دور ہے تے کنے کو نیڑے وے اور دوستو بزرگو عزیز ساتھیو جیڑا جواب دیتا میرے تے تہاڈے خالق و مالک نے اللہ فرماندے نے انی فإنی قریب میرا محبوبہ اعلان فرما دیو میں بہت زیادہ قریب ہوں میں بالکل قریب ہوں اور ایک اور مقام تے میرے اللہ فرماتے نے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ اور دوستا سوال یہ پیدا ہوندہ ہے کہ اللہ تو کنا کو نیڑے میں اللہ آسی گجرہ والے شہر چ بیٹھے ہیں عالم چوک تو بول رہے ہیں اللہ تو حافظ آباد جنہ دور ہے اللہ تو اپنا شہر دے قریب ہے اللہ تو عالم چوک تو کنا کو دور ہے میرے تے دعا دے اللہ فرما دینے عنی ہاں فإنی قریب وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ اللہ فرمان دے نے اسی تواڈی شارگ تو بھی نیڑے ہاں اللہ اکبر اللہ میں آواز مارا اللہ کنی کو نیڑے ہاں اللہ فرمان دے نے میں تیری شارگ تو بھی قریب ہاں سبحان اللہ پتہ اے لگا کہ اللہ اتنا قریب ہے کہ بندہ سوچ بھی نہیں سکتا بندہ ایویں ایرے غیریاں نو آوازاں دیندا رہندا فلاں تو میری دستگیری فرمام او فلاں صاحب تو میری مدد فرمام فلاں جی تسی میری مشکل حل کر دے فلاں جی تسی مینوں اولاد دے دو فلاں جی تسی مینوں میرا کاروبار چمکا دو اور کوئی تعویز لین ٹر پیندا جی بابا جی مینوں تعویز کر دیو میرا کاروبار بند ہو گیا میرا کاروبار نہیں چلدا میرے اللہ اس قوم نو اپنی رحمت نال ہدایت نصیب فرما ویکھو نا جیڑا رب یہ کہہ رہا ہے کہ میرے بندے میں تے تیری شارگ تو بھی زیادہ قریب ہاں تے پھر تینوں تعویز کروان دی لوڑ کوئی نہیں تینوں غیراں کے آوازاں مارن دی لوڑ کوئی نہیں اب دیکھو نا علی حجویری رحمت اللہ علیہ وہ پنجابی جان دے نے عربی جان دے ہونگے اور وہ اردو جان دے ہونگے تے جیڑا کوئی پشتو وچ داتا نعوذ باللہ علی حجویری نو آواز مارے گا او پشتو جان دے نہیں پشتو سمجھ دے نہیں تے علی حجویری تیری کیویں دستگیری کرے گا اب دیکھو نا کم و بیش 18,000 مخلوقات نے ہر مخلوق جیڑی ہے ساری دی ساری اپنی زبان وچ ایک وقت دے اندر اللہ کے ہاڑے پانا شروع کر دین اللہ کے عرضاں کرنیاں شروع کر دین میرا اللہ سب دیاں مشکلاں حل کرتا جائے میرا اللہ سب نو دیندا جائے او سب دیاں دعاواں قبول کردا جائے او سب دیاں آرزوواں پوریاں کردا جائے اس کیونکہ سب دیاں بولیاں جاندا او سب دیاں آوازاں نو پہچاندا فلاں مینوں آواز ماریا فلاں مینوں پکار رہا فلاں مینوں آوازاں دے رہا او سب دیاں آوازاں سندا تے سب دیاں زباناں جاندا تے کیوں
کیوں نہ ہووے اس کلے اللہ نو پکاریا جائے اس اللہ کے عرضاں کیتیاں جان اوے کونا دنیا دا نظام ہے بندہ جیڑا زندہ کولو بندہ کہندا جی مینوں اینے پیسے قرضہ دے دے پھر او جناب ایک ویلا آندا پھر لگا جاندا ہاں جی جناب تساں فلاں ویلے میری مدد کیتی سی یا مینوں قرضہ دتا سی ہاں جی مینوں پھر لوڑ پے گئی ہے میری مدد کیتی جائے مینوں قرضہ دتا جائے ہاں جی او پھر دے دیندا ہاں جی اے صاحب پھر تیجی دفعہ جاندا تے پھر اے گل کہندا جی تساں میریاں مدداں کیتیاں سن ہاں جی تسی مینوں پھر دوبارہ ہیلپ میری کر دیو میری جناب مدد کر دیو تے او بندہ کہے گا ہائے ہائے تو تے کم ہی پھڑ لیا تو تے پیشہ ہی بنا لیا ویکھو نا اے بندہ جیڑا کسے دوم آئے ہائے ایک باری مدد کرے گا دو بار کرے گا تیجی دفعہ انکار کر دوے گا جا میرے کول گنجائش ہی کوئی نہیں آئے آئے تے میرے رب دے خزانے اس قدر نے میرے اللہ دے خزانے اس قدر بھرپور نے فرمایا حدیث پاک اندر موجود ہے میرے رب دے خزانے دی مثال انج کہ سوئی نو پانی دے وچ ڈبویا جائے جنہ پانی سوئی دے نکے وچ آ جاندا رب دے خزانیاں وچ اینی بھی کمی نہیں ہوندی تے کیوں نہ ہووے اس رب نو پکاریا جائے اس رب آگے ہاڑے پائے جام اب دوستو بزرگو عزیز ساتھیو میرے تے تو آڈے اللہ اس انداز وچ اعلان فرماندے نے آواز آندی ہے وقال ربکم ادعونی استجب لکم وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین میرے اللہ فرمان دے لیا لوگوں پکارنا تے میں رب نو پکارو کیوں میں تواڈیاں پکاراں سننا واں میں تواڈیاں دعاواں سننا واں ان الذین یستکبرون عن عبادتی اسی اگر تسی مینوں نہ پکارو گے مینوں نہ آواز دو گے میرے اگے چوڑیاں نہ پھیلاؤ گے تے اپنے ہاتھ نہ پھیلاؤ گے تے پھر تہاڈا علاج کی میں کراں گا سیدخلون جہنم داخرین اللہ فرمان دے نے میں پھر تانوں جہنم دا بالن بنا دیواں گا اگر تسی تکبر کرو گے غرور کرو گے میں تانوں جہنمی بنا دیواں گا اور دوستو بزرگو عزیز ساتھیو ایک اور مقام سننا وہ اللہ فرمان دے نے آواز آندی ہے قل ادعوا اللہ او ادعوا الرحمن ایما تدعو فلہ الاسماء الحسنى اللہ فرمان دے نے لوگوں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دو جی جی رب جی کی اعلان ہے فرمایا وقال ادعوا اللہ کل لفظ فرمایا کل اعلان فرما دیو ترجمانیاں فرما دیو جناب تسی وضاحتاں فرما دیو جدوں اپنی ربوبیت دا اعلان کروانا چاہیا اپنی وحدانیت دا اعلان کروانا چاہیا تے عرشاں تو آواز آندی ہے فرمایا قل هو اللہ احد
احد فرما جدو کوئی اہم گل ہوندی تے اللہ اپنے لفظ کل دے نال بیان کر دینے قل هو اللہ احد اللہ الصمد تو پتہ اے لگا اے اہم بات اہم اعلان کیوں قل ادعوا اللہ او ادعوا الرحمن قل ادعوا اللہ او ادعوا الرحمن تسی تو پکارو اللہ نو پاویں اللہ کہہ کے تسی پاویں اللہ نو رحمان کہہ کے پکارو ایما تدعو فلہ الاسماء الحسنى اے سارے دے سارے نام اللہ دے بڑے پیارے نام نے تسی جس نام دے نال بھی اللہ نو پکارو گے اللہ تواڈیاں پکاراں سنے گا آؤ میرا دل کردا میں تواڈی ایک نبی دے نال ملاقاتاں کروا دواں جناب موسیٰ علیہ السلام شہزادہ نبی موسیٰ علیہ السلام فرعون دے محلاں وچ پلن والا میرا موسیٰ انج جدو جوان ہوئے جوانیاں جدو چڑھے تے میرے موسیٰ علیہ السلام انج کر کے نہ ویندے نے آ فرعونی جیڑے نے بنی اسرائیلیاں تے بڑا ظلم کر دے نے بڑا ظلم کر دے نے اسرائیلیاں نو بڑا تنگ کر دے نے تے اے ظلم دی انتہا جدو ویندے نے میرے موسیٰ علیہ السلام غور و فکر کر دے نے میرے موسیٰ سمجھ جاندے نے اے فرعون جدے کر میں پلیا پوسے آوام جدے کر میں جوان ہوئے آوام اے فرعون میرا کوئی رشتہ دار ہی نہیں اے فرعون میرا رشتہ ہی کوئی نہیں تے میرے موسیٰ علیہ السلام سمجھ جاندے نے اور ویندے نے فرعون کی اندر لوگوں انا ربکم الاعلی وقال انا ربکم الاعلی اے فرعون اعلان کردہ لوگوں تسی مینو اپنا پروردگار مان لو میں اچا پروردگار ہاں میں جناب اعلی پروردگار ہاں میں پالن والا ہاں چونکہ موسیٰ علیہ السلام اللہ دے ہون والے نبی سن تے اللہ دے نبی موسیٰ جدو پہچان جاندے نے تے آندے نے فرعون انج دیاں گلاں نہ کریا کر او تو رب نہیں رب تے او اللہ ہے جن تینو پیدا کیتا تے مینوں پیدا کیتا او جس رب نے ساری کائنات نو پیدا فرما دیتا اے سورج تے چن بنا دیتے نے اے دریا بہا دیتے نے سمندر موجزن کر دیتے نے اے پہاڑ بنا دیتے نے درخت اگا دیتے نے فصلات باغات اگا دیتے نے تے موسیٰ نو فرعون چڑک دیندا تے میرے موسیٰ جناب اس محل وچوں نکل جاندے نے تے ایک دن انج ہوندا موسیٰ علیہ السلام صبح نہ انج شہر وچ داخل ہوندے نے داخل جو دو ہوئے تے بیکیا ایک اسرائیلی تے ایک فرعونی آپس دیاں دے لڑ رہے نے تے او جڑا فرعونی ہے قبطی ہے او اسرائیلی اتے بڑا ظلم و ستم کر رہا گل کی ہوئی او لکڑیاں دا گٹھڑا جڑا سی اونوں آندا فرعونی اے مینوں اٹھا دے تے او بندہ جڑا بنی اسرائیلی سی او بھی جھگڑالو قسم دا بندہ سی تے اس گل تو جناب آپس دے اندر میں تو ہو گئی لڑائی ہو گئی گروبان پڑ نہیں دینے تے قبطی جیڑا بنی اسرائیلی نو مار رہا او دے اتے ظلم کر رہا انج موسیٰ علیہ السلام آ رہے نے تے بنی اسرائیلی جیڑا آندہ جی موسیٰ جی
میری مدد کریا دے، میری مدد کریا دے، اس ظالم تو میری جان چھڑایا دے۔ تے موسیٰ علیہ السلام انج اگے بڑھتے نے تے اس انہوں چھڑان دی کوشش کر دے نے۔ فرعونی چھڑدا نہیں، فرعونی ظلم کرن تو باز آوندا نہیں۔ انج موسیٰ علیہ السلام نو غصہ آ جاندا تے موسیٰ علیہ السلام انج کر کے ہورا مار دے نے، مکہ مار دے نے۔ او فرعونی جیڑا موقع تے مر جاندا تے میرے اللہ فرماندے نے، اللہ فرماندے نے او جدو موسیٰ نے اس بندے نو انج مکہ ماریا تے میرے اللہ نے سارا نقشہ کھچ کے رکھ دیتا تے فرمایا وَدَخَلَ الْمَدِينَةَ عَلَى حِينِ غَفْلَةٍ مِّنْ أَهْلِهَا۔ ہائے قرآن میں صدقے جاواں قربان جاواں۔ فَوَجَدَ فِيهَا رَجُلَيْنِ يَقْتَتِلَانِ هَذَا مِنْ شِيعَتِهِ وَهَذَا مِنْ عَدُوِّهِ فاستغاثه الذي من شيعته على الذي من عدوه فوكزه موسى۔ موسیٰ علیہ السلام نے مکہ ماریا، فقضا علیہ تے او بندہ مر جاندا تے قال هذا من عمل الشیطان تے موسیٰ دے ایک تے شیطانی عمل ہو گیا ہے، انہو عدو مضل مبین تے آندے نے اے شیطان جیڑا کھلم کھلا دشمن ہے تے کی آندے نے قال رب انی ظلمت نفسی۔ میرے موسیٰ اللہ نال گلاں کرنا شروع کر دے نے، اللہ آگے دعا کرنا شروع کر دے نے، کی آندے نے اللہ قال رب انی ظلمت نفسی فاغفر لی فغفر لہم۔ اللہ میں اپنے آپ دے ظلم کر بیٹھا ہوں، فغفر لی اللہ مینوں معاف فرما دے۔ میرا جدہ موضوع بھی ہے دعا اللہ نو پکارنا، اللہ آگے اپنے ہتھاں نو اٹھانا تے اللہ دے نبی دعاواں کر دینے اللہ انی ظلمت نفسی فاغفر لی، اللہ میں اپنے آپ دے ظلم کر بیٹھا ہوں، اللہ مینوں بخش دے فغفر لہم تے اللہ نے موسیٰ علیہ السلام نو بخش دیتا، معاف فرما دیتا۔ تے پھر ایک دن ہور ہویا انجنا اے جڑا بنی اسرائیل ایک ہور بندے دے نال لڑ رہا تے موسیٰ علیہ السلام انج آئے نے، دھیان پہ جاندا تے پہچان نہیں دے نے اے تے اوہی ہے جن نے مینوں پہلا پکاریا سی، میری مدد کرو۔ تے موسیٰ علیہ السلام آندے نے قال له موسى إنك لغوي مبين، تو تے مینوں کھلم کھلا سرکش لگنا ہے، تو تے جھگڑالو پتہ لگدا جھگڑالو قسم دا بندہ ہے۔ تے انج جدوں موسیٰ علیہ السلام اگے ودے نے تے پتہ کی آندا انج لگدا اج جویں تو کل اونوں ماریا سی اج تو مینوں مارنا چاہنا ہے۔ پتہ نہیں سی نا او قتل کنے کیتا سی، فرعون دے دربار وچ اعلان ہو جاندا قاتل نو ڈھونڈیا جائے، تلاش کیتا جائے تے موسیٰ علیہ السلام انج چھپ جاندے نے، روپوش ہو جاندے نے تے او جیڑا بنی اسرائیلی آندا اتريد ان تقتلني كما قتلت نفسا بالامس، تو موسیٰ چاہنا کہ اج مینوں بھی قتل کر دیں۔ تے جدوں اے گل اس فرعونی نے سنی تے انہیں رولا پا دیتا، رولا پا دیتا، شور پا دیتا
کہ آئی دے او قاتل جنہیں فرعون دے بندے نو قتل کیتا سی تے میرے موسیٰ علیہ السلام جڑے نے جدوں ایک گلاں سنیاں تے ایک او بندہ جیڑا میرے موسیٰ دا بڑا خیر خاصی اے فرعون دے دربار وچ بیٹھا اوتھے سلام مشورے ہو رہے نے آپس دے اندر میٹنگ کر رہے نے قاتل نو لبیا جائے قاتل نو جناب تلاش کیتا جائے اے جدوں میٹنگاں ہو رہیاں نے تے اے میرے موسیٰ دا ہمدرد تے خیر خواہ جیڑا او تو مجلس دے وچوں اٹھ کے آندا میرے موسیٰ کول تے آ کے پتہ کی آندا وجاء رجل من اقصى المدينة يسعى قال يا موسى إن الملأ يأتمرون بك ليقتلوك فاخرج إني لك من الناصحين اے آگے آندا جی موسیٰ میں تہاڈا بڑا خیر خواہ تہاڈے بارے قتل دے منصوبے بن رہے نے انج کرو تسی ایتھوں چلے جاؤ کسے غیر علاقے وچ ٹر جاؤ تے میرے موسیٰ اللہ کے پھر دعاواں کر دینے اندے نے رب نجنی قال رب نجنی من القوم الظالمین ہائے ہائے اندنے اللہ مینوں اس ظالم قوم تو نجات عطا فرما دے میرے موسیٰ ٹر پیندے نے جناب رستے دا پتہ کوئی نہیں نال ساتھی کوئی نہیں نال رہنمائی کرنے والا کوئی نہیں شاہی محلہ دے وچ رہن والا جناب نو پتہ کوئی نہیں انج ٹر پیندے نے تے آندے نے اللہ ربی ان یہدینی سواء السبیل اللہ مینوں سیدھے رستے تے پا دیویں اللہ مینوں سیدھے رستے تے میری منزل تے مینوں پہنچا دیویں تے میرے موسیٰ جدوں ٹر پیندے نے مدین دی طرف سفر کرنا شروع کر دیندے نے کچھ دن 8-10 دن سفر کردیاں اوتھے جدوں پہنچ دے نے میرے موسیٰ بھوکے بھی نے پیاسے بھی نے سفر کر کے تھکاوٹ نال چور چور بھی ہو چکے نے اند جدوں مدین پہنچ دے نے اوتھے ویندے کی نے ایک منظر عجیب ویندے نے ایک کھوہ تے اوتھے پانی پلان والیاں دا بڑا رش لگا تے اند نا ایک سائیڈ تے ویندے نے دو بیبیاں اپنیاں بکریاں لے کے کھڑیاں نے اپنی بکریاں نو انج رو کے کھلوتیاں نے تے ہائے میں صدقے جاواں قربان جاواں میرے اللہ فرماندے نے وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ میرے موسیٰ کھوہ تے جدوں پہنچے تے ویندے کی نے اوتھے انہاں بیبیاں نو کھلوتیاں نو جدوں ویکھیا تے پوچھدے نے قال ما خطبکما تہاڈا کی مسئلہ تے انہاں کہیا اسی انتظار کر رہے ہیں کہ اے اپنے جانوراں نو پانی پلا کے فارغ ہو جان
پھر جڑا بچیا پانی ہوے گا اسی اپنیاں بکریاں نو پلا لواں گے۔ تے موسیٰ علیہ السلام جدوں اے باتاں سنیاں تے میرے موسیٰ انج کھوہ تے اگاں ہو کے جدوں ودے کھوہ تے پہنچ دے نے انہاں نو انج پیچھے ہٹاندے نے او 10 20 15 بندے جڑا ڈول پانی دا کھوہ وچوں کڈ دے سن تے میرے موسیٰ نے کلے ہی کھوہ وچوں ڈول باہر کڈ دیتا تے او سارے دے سارے حیران تے پریشان ہو جاندے نے۔ میرے موسیٰ فرماندے نے آؤ تسی آ کے اپنیاں بکریاں نو پانی پلا لو۔ تے ایتھے نا جدو یہ گل پوچھی نا تے ایک میرا پنجابی دا شاعر جڑا او ترجمانیاں کردا تے تسی کیوں بکریاں چران آئیاں دے تے جیڑیاں گلاں ہویاں نقشہ کھچ کے رکھ دیتا آندے نے باپ ساڈا بڈھڑا ہویا او بیبیاں بچیاں میرے شعیب نبی دیاں بیٹیاں انج کر کے عرضاں کر دیاں نے تے کہندیاں نے باپ ساڈا بڈھڑا ہویا تے ویر نہ ساڈا کوئی اللہ جنہ پینا دے ویر نے نیک ویر عطا فرما اللہ جنہ ویراں دیاں پینا نے نیک پینا عطا فرما تے میرے موسیٰ دے نال جڑی گل بات ہوئی تے کہندیاں نے شعیب نبی دیاں بیٹیاں دیاں تاں اسی گھر تھی باہر آئیاں اے مجبوری ہوئی میرے شعیب نبی ایک دے بڈھے تے ضعیف ہو چکے سن دوسرا اکھاں تو بھی نظر کمزور ہو چکی سی تے آندے نے موسیٰ علیہ السلام دے بارے فرماندے نے کھوہ کڈ پلایا پانی ول درخت بہایا اوپر زمین دے رب پروسے جنگل ڈیرا لایا میرے موسیٰ پانی پلا کے ایک درخت دے نیچے جا کے بہ جاندے نے تے بھوک بھی لگی ہے پیاس بھی لگی ہے تے میرے موسیٰ تھکاوٹ نال چور چور بھی نے تے ایک اور دعا کر دے نے میرے موسیٰ آندے نے اللہ فقال رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ میں فقیر میں منگتا ہاں اللہ بھوکاں بھی لگیاں نے اللہ رہن لئی ٹھکانہ بھی کوئی نہیں اللہ میں پردیسی ہاں تے کی فرماندے نے آندے نے میں محتاج بھکھا پردیسی در تیرے تے آیا پاویں خیر سوالی تائیں میرے پاک خدایا میرے موسیٰ اللہ کے ہاتھ اٹھا کے جدوں دعاواں کر دینے تے میرے اللہ فرما دے نے موسیٰ تو پردیسی بھی ہے تو بھکھا بھی ہے موسیٰ میں تینوں ٹھکانہ بھی دے دینا وا تینوں پکان والی بھی دے دینا وا میرے اللہ نے موسیٰ دیاں دعاواں سنیاں میرے اللہ نے موسیٰ دیاں عرضاں سن لیاں پتہ لگا پکارنا تے اس اللہ نو پکارنا کیوں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ آئے میں ایک اور تہاڈی ملاقات کرا دواں میرے پیغمبر دی صحابیہ میرے پیغمبر دی صحابیہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہا ہائے ہائے
इंज बुढ़ापा छा गया, औलाद जवान हो चुकी है, ते ना की है माई खौला रजी अल्लाह ताला अन्हा। माई खौला दे बारे मेरे अल्लाह ने जेड़ा ऐलान फरमा दिता, अल्लाह ने सूरत ही नाज़िल फरमा दी जिदा ना ही रख दिता मुजादला, झगड़े वाली, तकरार वाली। मैं माई खौला इना दे खामंद औस बिन साबत, हाय हाय उबादा बिन सामित रजी अल्लाह ताला अन्हो दे भाई औस बिन साबत, ये भी बुढ़े हो चुके ने। ते एक दिन में गुस्सा दे आया ते कहंदा आंदे ने नी खौला तू इंजे जिवें मेरी मां हुनी है। ये गल कह दिती उस जमाने विच जदों बंदा ये गल कह देंदा सी ती बीवी ओदे उत्ते हराम समझी जाती सी। हुन औस बिन साबत हाय हाय पछतांदे भी ने, परेशान भी हुंदे ने, ते खौला दे नाल गल्लां करना चाहते ने, दुख सुख करना चाहते ने। खौला आंदी है औस जिन्नी देर अल्लाह दे नबी कोलों मैनू को पता ना लग जाए इस मसले दे, मैं ना तेनू अपने नेड़े ही आउण देना ते ना तेरे नाल कलाम ही करना। औस परेशान हो जाते ने, मेरे औस जदों परेशान हो जाते ने, क्योंकि गल कह चुके सन इस जुबान विचों जेड़ा लफ्ज निकल जाए वो कदी वापस आउंदा, ओ वापस नहीं आउंदा। मेरी खौला माई खौला रज़ी अल्लाह ताला अन्हा इंज हमसाई कोलों चादर लैंदियां ने, इंज मंग के चादर लैके ते चादर लैके जिस्म उत्ते ते टुर पैंदियां ने, मेरे नबी दे दरबार विच आ जांदियां ने ते आके जनाब अपना सारा माजरा सुनांदियां ने ते कहंदियां ने अल्लाह दे नबी जी औलाद भी जवान हो चुकी है ते जेड़ा मेरा खामद औस है हुण ज़ईफ भी हो चुकिया ते करां की जावां ते केड़े पासे जावां। जवानियां भी खत्म हो चुकियां ने, ना मैं अगे निकाह करन जोगी ते इस मसले दा मैनू कोई हल दसो। मेरे महबूब पैगंबर फरमांदे नी खौला मेरे कोल इस मसले दा हल कोई नहीं। ते मेरी खौला जेड़ी ये भी परेशान हो जाती है, अगे ही परेशानियां ने ते परेशानियां होर आ जांदियां ने। मेरी खौला मेरे नबी दे नाल इंज कन दे नेड़े हो के ते गल्लां करदी है। हुजरा ऐसा दे विच अम्मा जी ऐसा भी मौजूद ने ते अम्मा जी फरमादियां ने खौला दियां गल्लां मैं ऐसा करीब होने दे बावजूद नहीं सुन सकी ते मेरे नबी ने जदों ये गल कही खौला इस मसले दा हल मेरे कोल कोई नहीं, अल्लाह ने इस मसले दा हल दसिया कोई नहीं। इंज थोड़ी देर गुजरदी है, मेरी खौला अल्लाह दे नाल तारा मिला रही है। अल्लाह व तश्तकी इल्लल्लाह, अल्लाह मेरे शिकवे तेरे अगे ने, तेरे नबी ने भी मैनू मोड़ दिता, अल्लाह मेरा कोई हल कट दे। ते इंज ना जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम हुनूदगी छा जाती है ते अम्मा जी फरमांदी ने नी खौला सबर कर थोड़ा जिहा, लगदा वही नाज़िल हो रही है। अल्लाह इंज वही नाज़िल होना शुरू हो जाती है ते अल्लाह दे नबी जदों वही नाज़िल हो के वही नाज़िल होंदी है ते फरमांदे नी खौला अल्लाह ने खुशखबरियां सुना दित्तियां ने, अल्लाह ने तेरा मसला हल फरमा दिता। ते मेरे अल्लाह दे फरमांदे ने बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम
قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير. اللہ نے میری کھولا دیاں، اللہ نے کھولا دیاں گفتگو نو آوازاں نو سن لیا، نرم نرم مدم مدم آوازاں نو سن لیا، عرشاں دے آواز پہنچ جاندی ہے تے میرے اللہ نے اعلان فرما دیتا فَمَن لَّمْ يَجِدْ فَصِيَامُ شَهْرَيْنِ مُتَتَابِعَيْنِ مِن قَبْلِ أَن يَتَمَاسَّا. تے جیڑا بندہ اے بات کہہ دیندا انہوں 2 مہینے دے روزے رکھنے چاہیے نے. خولا فرماندیاں نے اللہ دے نبی جی میرا خامد بڈھا ضعیف ہو چکیا، او تے 2-3 بار جب تک کھائے نہ تے گزارا ہی نہیں ہوندا. 2 مہینے دے روزے کیویں رکھے گا؟ تے میرے اللہ فرماندے نے فَمَن لَّمْ يَسْتَطِعْ فَإِطْعَامُ 60 مسکینا. اللہ فرماندے نے تے 60 روزے رکھے جان، ہاں غلام آزاد کیتا جائے. اللہ فرماندے نے غلام آزاد کیتا جائے. تے ماں جی فرماندیاں نے اللہ دے نبی ساڈے کول غلام ہے ہی کوئی نہیں، کتھوں آزاد کریے؟ مالدار ہے ہی کوئی نہیں، غلام کیویں آزاد کروائیے؟ تے میرے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے اچھا انج کرو نا، تھوڑی دیر ٹھہر جاؤ. ایک ٹوکرا کھجوراں دا آ جاندا ہے، ٹوکرا کھجوراں دا جدوں آ جاندا ہے تے میرے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے ٹوکرا لے جو کر جا کے تے مسکیناں وچ جا کے تقسیم کر دیو، آپ بھی کھاؤ تے لوگاں وچ بھی تقسیم کر دیو. تے جدوں خولا گھر انجے پہنچ دیاں نے تے میرا اوس بن ثابت رضی اللہ تعالی عنہ دروازے دی دہلیز وچ کھڑے نے، انتظار کر رہے نے. تے جدوں خولا گئیاں نا اللہ دے محبوب پیغمبر دے کول، پہلا خولا فرمایا عرض کی تھی کہ میرے اوس تو آپ جا جا کے اللہ دے نبی نال گفتگو کر گیا. تے اوس آندے نے مینوں شرم آندی ہے، میں کیویں جاواں، میں کیویں جا کے اپنی بات سناواں. اچھا خولا آندیاں نے ٹھیک ہے، خولا خود جاندیاں نے تے میرے اللہ نے حل عطا کر دیتا، معاملہ حل فرما دیتا. تے اوس جا کے ٹوکرا کھجوراں دا لے کے آندے نے، خود بھی کھاندے نے تے تقسیم بھی کر دیندے نے. تے ایک کہن والا کی آندا نقشہ کھچ دیتا، آندے نے رب کلی وئی تے شاد کیتی، خولا اجڑی پھر آباد کیتی، بے مددی دی امداد کیتی. پڑھو لا الہ الا اللہ. اب دیکھو نا میری خولا جدوں اللہ دے محبوب پیغمبر دے کھولو آئیاں یہ خوشخبریاں مل جاندیاں نے. تے نقشہ کھچن والے نے کنا پیارا نقشہ کھچیا کی آندے نے جدوں خولا سخت لاچار ہوئی، پتہ لگا جدوں کوئی مسئلہ بن جائے، جدوں کوئی مشکل آ جائے، جدوں کوئی پریشانی آ جائے تے ہاتھ پھیلانے نے تے اللہ آگے پھیلانے نے، عرضاں سنانیاں نے تے اللہ نو سنانیاں نے. جدوں خولا سخت لاچار ہوئی، اگے نبی دے عرض گزار ہوئی، نبی موڑ دیتی تے دکھ یار ہوئی. اے میری خولا دے دل دے جڑی گزری ہوئی گی اے تے میری خولا ہی جان دیاں نے. تے آندے نے نبی موڑ دیتی تے دکھ یار ہوئی. پڑھو لا الہ الا اللہ. آئے ہائے اس غم دی حال بگاڑ دیتا،
ہائے ہائے اس غم تھی حال بگاڑ دیتا ماری ہاتھ فلک پاڑ دیتا سینہ جبرائیل دا ساڑ دیتا پڑھو لا الہ الا اللہ ہائے ہائے دوستو بزرگو عزیز ساتھیو پتہ اے لگا جدوں کو مشکل آ جائے اللہ نو پکاریا جائے تے میرا اللہ میرے اللہ فرماندے نے من یجیب المضطر اذا دعا ویکشف السوء وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ اللہ فرماندے نے کیڑا جیڑا پریشان حال دی پریشانی نو دور کرے تے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ واقعہ دے لمبا میں مختصر کر کے اپنی بات میں مکمل کرا چونکہ ٹائم پورا ہو چکے ہیں دوستو بزرگو عزیز ساتھیو حافظ ابن کثیر رحمت اللہ علیہ فرماندے نے ایک اللہ دا ولی اپنے کوڑے دے نال بڑا پیار کردا سی اپنی سواری نو بڑا پیار کردا سی تے انہاں نا اپنا کوڑا انہاں دا جڑا غلام سی نوکر سی او کوڑے نو چارہ پاندا سی تے تھوڑا پاندا سی ایک جنگ ہوئی جنگ چوں واپس آوندے نے تے کوڑا جیڑا رستے وچ اڑی کر جاندا اڑ جاندا اوتھے جناب بریکاں لگا لیندا ہینڈ بریک لگا لیندا ساریاں بریکاں لگا لیندا تے مالک جیڑا آندا پتہ نہیں تو ٹوڑدا کیوں نے گل کی ہے وجہ کی ہے میرے اللہ نے کوڑے نو بولن دیاں طاقتاں عطا فرما دتیاں تے کوڑے نے پھر اپنے مالک اگے یہ شکایتاں لگا دتیاں اچھا آندے نے اے گل اے وے ہن میں انج کراں گا اپنی آپ اپنے ہتھاں دے نال تینوں چارہ کھلاواں گا انہاں اے عمل شروع کر دیتا اپنی چولی دے وچ پا کے چارہ جو بھی خوراک اپنے کوڑے نو دیندے اپنے چولی دے وچ پا کے تے اپنے کوڑے نو کھواندے پیاندے اے واقعہ اے گفتگو کوڑے والی کوڑے دی بولن دی گفتگو جیڑی ہے انج جنگل وچ اگ دی طرح پھیل جاندی ہے تے شاہ روم او دے کنا تک بھی اے بات جاندی ہے شاہ روم نے پیغام پہنچائے کہ اس بندے نو کوڑے سمیت میرے کول حاضر کیتا جائے تے اے چونکہ اللہ دا ولی سی انہاں آن تو انکار کر دیتا تے بادشاہ دے رومی بادشاہ دے کول ایک ایسا بندہ سی جڑا پہلا مسلمان سی ہن مرتد ہو چکیا سی انہیں کہا جی میں اے مسئلہ حل کرنا وا اے بندہ جناب اس اللہ دے ولی کول آ جاندا ہے تے اپنے آپ میں مسلمان ظاہر کر کے انہاں دا دوست بن جاندا اعتماد وچ لے لیندا اعتماد بحال ہو جاندا اے دونوں کٹھے لگے پھردے نے بیندے اٹھدے جناب وقت گزار دے نے جدوں ویکھیا اعتماد بحال ہو چکیا اے آندا جی آؤ نا فلاں جگہ تے چلیے اس بندے نے پہلا شاہ روم دے دربار وچ پیغام پہنچا دیتا کہ میں فلاں مقام تے اس بندے نو لے کے آواں گا تو بھی اوتھے آ کے پہنچ جا تے اینو یا تے بادشاہ دے کول لے جاواں گے یا اینو قتل کر دیواں گے جدوں اوتھے او پہنچے اے اللہ دے ولی تے او بندہ جڑا اپنے آپ نو مسلمان ظاہر کردا سی تے او بھی اوتھوں آ چکیا تے ہن انہاں دوواں نے مل کے اس اللہ دے ولی اُتے حملہ کر دیتا ہائے ہائے جنگل بیابان کوئی اُتے انہاں دشمناں دے علاوہ بندہ اور کوئی نہیں بڑی بے بسی تے لاچاری ہے اے اللہ دا ولی ہائے ہائے اپنے اللہ دے نال کال ملا لیندا تے امن یجیب المضطر اذا دعا اللہ دے اگے دعاواں کرنا شروع کر دیندا تے ویندا کی دو
جنگل دے درندے جنگل وچوں دو درندے انج آوندے نے تے آ کے نہ دوناں نو چیر پھاڑ کر کے رکھ دیندے نے. اللہ پتہ ہے لگا جدوں مشکل پیش آئے کوئی مسئلہ بن جائے تعویذ کروان نہ ٹر پیا کرو نی بیبیاں اکثر و بیشتر انہاں معاملات وچ پیش دے اگے ہوندیاں نے. اللہ سانو سب نو ہدایت نصیب فرما. اللہ سانو سب نو اپنا پیار تے اپنی لگن عطا فرما. اپنے محبوب پیغمبر دا سچا امتی بنا دے. اللہ ساڈیاں بڑیاں کوتاہیاں نے بڑیاں لغزشاں نے اللہ معاف فرما. اللہ سانو سیدھے رستے تے چلا دے. اللہ اپنے اگے ہاتھ پھیلان دیاں اللہ ٹوڑیاں اٹھان دیاں ہمتاں تے کوششاں کرن دیاں اللہ توفیقاں عطا فرما. اللہ سانو سب نو ہدایت نصیب فرما. دوستو بزرگو عزیز ساتھیو باتاں ہور بھی سن چکے ٹائم ہو چکیا ورنہ زیادہ ہو جائے ٹائم. میں اپنی بات نو ایتھے مکمل کرنا تے ختم کرنا ما اللہ سانو سب نو عمل دی توفیق عطا فرما دے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین. آخر دعوایا ان الحمد للہ رب العالمین. آمین.